ਸੱਟ ਪੈਣ ਚੋਦੇ ਦੇ ਤਾਰੋ ਤਾਰੋ ਸਾਲਿਆਂ ਨੂੰ ਟਾਟਾ ਸਾਲਿਆਂ ਨੂੰ تارو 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 اے مڑ کے نہ اونا اوئے سٹ بین چو کھڑا دیتا سٹ مار ڈانگ بین چو تے مار سٹ چو دے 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 لا دے پھر لے بین دے یار دے پر اپ لا بین چو تانوں اوئے پسے گیا چلو اگے اوئے اگے نہ بین چو تے چلے گئے اگے ول او جان دے جان دے شاو شٹا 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 اے دوبارہ نہیں آون گے مگر جاؤ مگر تھوڑا جاؤ بھی آگے آگے تک پہن چو او نہ برانچ مال دے پتھر نہیں ٹکنے او بس بس او بس کرو گڈ شاباش پرے ہو جا او بس بس پرے ہو جاؤ پرے ہو جا گڈ شاباش Before you are okay. Where's the commander? Okay, where's the army?